علیکم بئی، کی حال نیں؟ تہاڈا اپنا بئی پنجاب دا رنگ ملک دے سنگ۔ بئی تہانوں اسیں وکھان لگے ہیگے آں تیرا نرسری وچ طرح طرح دے پھل لگے ہوئے نیں، طرح طرح دے پودے ہیگے نیں بئی۔ ودھیا کر کے تہانوں اج دکھاؤندے آں جی، وزٹ کراؤندے آں تیرا نرسری دا۔ چلو جی اگے بڑھدے آں جی۔ ماشاءاللہ چیک کرو، چیک کرو ماشاءاللہ جی، اناراں دا بوٹا تیرا نرسری دے وچ ہے جی۔ دیکھو بئی ویرو، ماشاءاللہ بھریا کھڑا ہیگا جی۔ اگے بڑھدے آں آپاں جی قدم، تہانوں ودھیا کر کے دکھان لگے نرسری۔ آہ چیک کرو جی، کنگھی پام دے پودے کھڑے، نکے نکے انار کھڑے ہوئے جی، طرح طرح دے پودے جی۔ وزٹ ضرور کریا کرو تیرا والی نرسری وچ جی۔ آہ دیکھو جی، گملے پئے ہیگے آ جی۔ ایہہ سارا مال پتوکی چوں آؤندا جی، کچھ خود تیار کردے ہیگے۔ تہانوں اگے جانے جی، وکھانے انجیر دے بوٹے جی، کچالو لگے ہوئے آ جی، لوچیاں وی لگیاں ہوئیاں جی۔ چیک کرو ماشاءاللہ ودھیا کر کے۔ آہ دیکھو جی، نرسری چ تیرا دے کھڈے وی بنائے ہیگے مرغیاں واسطے بئی۔ چیک کرو، جانور طرح طرح دے رکھے ہوئے ہیگے آ بئی۔ آہ دیکھو بئی۔ دیکھو بئی جی، ودھیا کر کے لگے ہوئے ہیگے آ۔ تہانوں وزٹ کراؤن ڈئے آں جی تیرا والی نرسری۔ آہ دیکھو جی، گریپ فروٹ دا بوٹا لگیا ہویا ہیگا بئی، چیک کرو۔ ہن اگے لے کے چلدے جی انگوراں والی سائیڈ تے، انگوراں دیاں ویلاں بھریاں ہوئیاں ہیگیاں۔ ورائٹیاں وی انگوراں دیاں بڑیاں بڑیاں ہیگیاں جی۔ آہ دیکھو جی، گریپ فروٹ لگے ہوئے ہیگے، تیار ہوندے پئے، لدیا کھڑا بوٹا جی۔ آہ ویکھو۔ آہ اسیں آ گئے جی انگوراں والے شیڈ دے وچ۔ آہ دیکھو بئی جی، انگور بڑے ودھیا ودھیا کر کے لگے ہوئے ہیگے نیں۔ آہ ویکھو انگوراں دے لچھے بہت ہی اچھے آ۔ دیکھو بئی جی، تہانوں وزٹ کراؤن ڈئے اسیں۔ لؤ جی، ماشاءاللہ جی، قدرت دا نظارہ جی۔ آہ پانی واسطے ایہناں نے ہودی بنائی ہیگی آ جی، پانی لاؤندے روزانہ، ایہہ ترو تازہ رہندے بئی۔ آہ جی پنیری لگی ہوئی ہیگی انگوراں دی اے، کچھ جی کونو آ جی۔ ایس سائیڈ تے دیکھو جی، آہ ویکھو ودھیا ودھیا کر کے لگے ہوئے ہیگے آ جی۔ اگے تہانوں چلدے آں وکھاؤندے آں جی، لوچیاں دے بوٹے وی لگے ہوئے ہیگے آ جی۔ لؤ جی، ماشاءاللہ۔ آ گئے امروداں دے بوٹے۔ تیرا نرسری ودھیا کر کے بئی، ایتھے مال ماشاءاللہ لگیا ہویا ہیگا، بھریا ہویا ہیگا، چیک کرو جی۔ آہ کھیلاں ہجے ویہلیاں ہیگیاں جی، دھپ ہیگی، ایتھے چکیا ہویا مال ہجے۔ آہ مٹھے دا بوٹا آ گیا بئی، لدیا ہویا جی۔ آہ چیک کرو، ایدھر آہ انجیراں آ گئیاں بئی۔ آہ کالی انجیر ہیگی آ بئی، ہجے کچیاں کلیاں ہیگیاں نیں۔ آہ دیکھو، تہانوں وزٹ کران ڈئے ہیگے اسیں۔ آہ امباں دے بوٹے ہیگے جی، امب وی تہانوں اگے جا کے وکھاؤندے آں جی، ودھیا ودھیا کر کے لگے ہوئے ہیگے آ۔ آہ انجیراں لگیاں ہوئیاں ہیگیاں بئی۔ جی اگے بڑھدے اسیں، تہانوں جا کے وکھاؤندے آں جی، چیکو لگے ہوئے ہیگے جی۔ ایہہ آہ دیکھو جی، ماشاءاللہ۔ آہ دیکھو، بوٹے لدے ہوئے ہیگے آ سارے جی۔ آہ دیکھو، نیواں وی لگیا ہویا بئی۔ ایہہ اگے بئی پنیری لگی ہوئی اے، گلاب دے پودے آ گئے کافی سارے۔ اسیں بڑھدے آں دوسری طرف۔ آہ چیک کرو جی، پانی واسطے کھالا بنایا ہویا ہیگا، پانی لاؤندے اتوار دی واری ہیگی اے جی۔ آہ لیموآں دے بوٹے لگے ہوئے ہیگے آ جی، آہ چیک کرو۔ آہ آ گئیاں بئی لوچیاں۔ آہ لوچیاں چیک کرو، ودھیا ودھیا کر کے لگیاں ہوئیاں ہیگیاں۔ بوٹے بھرے کھڑے لوچیاں دے بئی، آہ چیک کرو کڈے پیارے ماشاءاللہ پھل لگے ہوئے ہیگے آ۔ آہ دیکھو، تہانوں وکھاؤن ڈئے آں جی۔ آ گئے جی امب تے بئی اس دفعہ تھوڑا لگیا ہیگا، پہلاں تے بوٹے بڑے بھرے بھرے ہوندے ہیگے نیں۔ آہ چیک کرو جی، آہ دیکھو لوچیاں دا بوٹا تنیا کھڑا ہیگا جی۔ آہ دیکھو، واہ میرے مولا، قدرت دا نظام دیکھو، چیک کرو بئی، ماشاءاللہ جی۔ آہ جی اج دی تیرا والی نرسری تہانوں کیسی لگی؟ لو بھائی، تہانوں نرسری اج دی کیسی لگی؟ تہانوں وزٹ کرائی اے، لائک ضرور کرے، کمنٹ کرو، سبسکرائب کرنا نہ بھلیا۔ تہاڈا اپنا بھائی پنجاب دے رنگ ملک دے سنگ۔ السلام علیکم۔